بابا جی کیا حال ہے ٹھیک ہو نبی ہندی سلطان دا فرمان ہے جیڑا بندہ صبح دی نماز اول وقت چدا کرے میں محمد دا روح خوش ہوندہ 5 ٹائم اس مالک دا ہوکا صدا ہوندی یا بندہ میرے کول مانگ میں عطا نہ کرا میں 14 دا خالق نہیں بندہ اتنا نافرمان ہے بابا گور شاہ جی سارا دل لنگر کر کے جدو سجدے دا ٹائم ہوندہ ہے دل رجوع ہی نہیں کرتا ان گھبری گئی ہونا بزاکر کی دے ٹور پہ ہے نہیں مننے بندہ امام المتقین تو ہوئے بے نماز زندگی دا لطف نہیں پر ان نماز دا ترون حسین دنیا تے 2 کامن شیخ سادی صاحب تے کسے بندے سوال کیتا شیخ سادی صاحب زندگی کا حال بتاؤ شیخ صاحب نے فرمایا زندگی کا حال کیا بتاؤں دانت ٹوٹ گئے ہیں اللہ کا رزق کھا کر پھر بھی زبان بے شکری سے نہیں جاتے ایک سونے جی مٹھی جی یافتہ جی سلوات پڑھو تو ایک شیر قصیدے دا ایک وین تے جانے یا علی قسم لے لو سارے مجمع سلوات اچھی نہیں پڑھی آؤ باؤ نہیں ہے چونڈ تو لے کے فرنٹ تو لے کے انتہی اچھی سلوات پڑھو ہکو تو میں راضی ہیں بابا جی اس سال دا میرا شاہکار قصیدہ پورے ملک وائرل ہے موضوع ہے امام حسین علیہ السلام بھٹی صاحب دی ایک یاد ایک وین تے جانے یا علی ایک سونی جی سلوات اچھی پڑھو رائے صاحب تھوڑی جی ایک اور دے وے سلوات اچھی پڑھو اپنے در تے بلایا حسین میری سن لے صدایا حسین اپنے در تے بلایا حسین بابا کفایت حسین بابا ظفر شاہ جی میری سن لے صدایا حسین اپنے در تے سبحان اللہ بابا جی رنگ بن گیا یہ ہے عطا جدو سیدہ کو بنو دوبارہ دیگر ہو گئی ہے اچھا سونا ساتھ ماری جیڑے کننے لوگ ہیں جنہوں نے آواز دی قدر ہے وہ اندر صبح دے ہوئی تو سن دے پہ ہیں لیکن کان پاک گئے شکر مٹھا آواز آیا اپنے در تے بلایا حسین میرے سن لے صدا اکھن دے دوبارہ پڑھ دیں سبحان اللہ بابا جی صدقے بابا مرتضی شاہ سبحان مولا قبول فرماؤ سبحان اللہ بابا جی رنگ نہیں اور بن گیا آگا جی دعا کریں بشار حسین ہاتھ ملک گئی پردیسہ ملی توڑے نوکر نو پورے ملک گئی دعا اور داد ملی میرے سن لے صدایا حسین اکبر وی جیوی اصغر وی جیوی
اللہ اکبر بھائی جمشید رنگ ہی ہور بن گیا معلوم ہوتا ہے مجلس شروع ہی ہون ہوئی اپنے در تے بلایا حسین والا دو کیمرے لائیو چل رہے ہیں چہرے فوکس کری اپنے در تے بلایا اکبر وی جیوی اصغر وی جیوی جیوی پھرایا حسین سبحان اللہ جی میں پہلے کھولیا جے مہربانی کرے آئے اپنے در تے بلایا حسین مولا قبول فرمائے ہزار نہیں لکھے اپنے در تے بلایا حسین میری سن لے صدا بہت قیمتی اور پیارا شیر اچھا اپنے آئیے ذرا من فرد ثانی دوبارہ پڑھ آمن دے دو دعا نہیں اب الفضل اللہ باس بھائی جانے دعا مانگی اکبر وی جیوی اصغر وی جیوی جیوی پھرایا حسین سبحان اللہ نعرہ لبیک یا حسین لبیک یا حسین سبحان اللہ لبیک یا حسین رنگی ہور بن گئے بھائی جمشید عباس اپنے در تے بھائی بشارت آدموں کے شیر دی بھائی جمشید عباس فردسانی سارے مجمع دا دل فردسانی دوبارہ پڑھا بھائی جان اکبر وی جیوی اصغر وی جیوی جیوی پھرا یا حسین سبحان اللہ سبحان اللہ اپنے در تے آدموں کی بھائی جان شیر دی اپنے در تے بلایا یہ عطا ہے مالکہ دی جدو کنو عطا کر دن میری سن لے صدا یا حسین میریاں چاہ دیاں اکھیاں زیارت تیری ہر پل وسے دل وچ میرے مولا محبت تیری ویکھا میں آکے وسدا ہے کیوے وچ کربلا یا حسین حیدر حیدر سبحان اللہ بابا جی کیا روحانیت ہے انشاءاللہ 5 نومبر بابے کول آپ بانی ہیں اچھا اپنے در تے بلایا حسین دوبارہ ماحول بھیجن فٹ ہو گئے ویکھ لو مجمع اور روحانیت اپنے در تے بلایا اکبر وی جیوی اصغر وی جیوی جیوی بھی یا حسین سبحان اللہ نعرہ حیدری اپنے در تے بلایا حسین میری سن لے صدا یا حسین اپنے
سارا حسین شیر پڑھنا نہیں امام برگا بلکہ مومنہ دے دل تے نقش کرنا ہے حاجی صاحب جنتوں ود کے ہنسی تیری ہے جگتے جگہ او ہے جگہ بس کربلا راندہ جتھا کبریا جڑی جگہ تے اللہ بلائی سانو وکھایا حسین سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی تو وسدہ رکھے فرد ثانی مرحوم بھٹی صاحب دی یاد ایک ڈیڑھ وین تے بھائیاں بزرگان ممبر اسیاب بانی ہیں ساڑھا گھر ہے چلو ہوئی سنا دینے بھائی جمشید باغ دے حکم تے واندن جڑے بزرگان دے دوری دو مقتل دے وین ہیں مہرہ لے ہوئی سناوی مرحوم بھٹی صاحب دی بلندی درجات واسطے ایک سلوات پڑھو صدقے شام دا ٹائم ہے سونی ہے کی تھی حاجی صاحب حق کیوں میں بندہ ہے مظلوم دی صف تے آکے تو سی لفظ محسوس نہیں کیتا یا علی بادشاہ دھیاں رول گئی نہیں او میں دیا علی جنہاں نو دین سکھائیں او نہ تیریاں دھیاں نو بازارہ چروایا ہے ہائے کر دیا ہوئے نوکراں ہائے کر کے روان اللہ نوکراں او میں دیا علی جنہاں نو دین سکھائیں او نہ تیریاں دھیاں نو چھتری شہرہ پھرایا ہے آدھی آئی حسین میں اوہ آلیا صدقے جڑے دردانے لوگ ہو آوازاں دا اکبر دا بابا صدقے کربلا ہے جمشید بھائی صدقے آدھی آئی حسین میں غازی دی بھینا اکبر دی پھپیاں دیگر دی لٹیاں سجاد دی پھپیاں شام دی مکیاں آئی رسیاں وہ جدا یسرب دی شہزادی او بہو دیر توڑی حیران رہی ڈٹھی دھوپتے لا ایک کربلا بن گئی نوکر بہو امتیاز شدی نوکر آئی ویر مرا کے وہ جدا یسرب دی شہزادی بہو دیر توڑی حیران رہی ڈٹھی دھوپتے لا ستر سرسو نوکر بی بی آدھی اسما دیا ماریاں وہ کین وجنا ہے وہ سکو ڈسا دین دہا دے موت دیا مارے صدقے سونے آنسو
صدقے بی بی آدھی اممہ دجایا بھین پچھنا ہی پنجوی انگل کن گئی کوئی جواب نہیں آیا آدھا اکبر دا بابا بھین نرازے میں کوئی چوکھرانا ہے میں شام ٹوری ونیا اکبر دا بابا بھین پچھنا ہی سونے کپڑے کن گئی بابا جی کوئی جواب نہیں آیا آواز آدھا سکینہ دا بابا بھین پچھنا ہی سار کن گئی او ماتمیوں تیرے پیر نے کروڑ تبدیل کی تھی ہے بھین دے پاس دے کیا اندھا چوکے سوال کتنی ہی کو پوچھ دا چادر کن گئی صدقے صدقے آوازاں نے تیرے اکبر دے جانی لٹ کے لے گئے اکبر دے جانی لٹ کے لے گئے لادہ بیٹھری لے دے بعد آوازاں نے اممہ دے جایا اے دساں میرا غازی کے تھے پورے ملک پاکستان پوری دنیا جان دی جمشید بھائی اس بنتی علی دی دھی دی مہرے میرے بزرگان دور دوائن ہیں علی دی دھی ٹر دی عباس کون آئی ہیں وہ غازی میں تو دیکھ میری چادر لہ گئی حیاد پیمبر دی اکھی باندھویاں اکھی دا باندھونا باندھی کول بہ گئی متھا چومے آئے ہوج بھریا دکھا بھریا وین کر کے آندھیے آنی در گئی وہ ایسا اجڑ گیا ہے وہ ایسے یاد کے ڈیرے لائے صدقے آنی در گئی وہ ایسا اجڑ گیا ہے وہ ایسے یاد کے ڈیرے لائے اٹھی دے صدقے سطر سنی ہاتھ یوں لٹے شمار صدقے جانج چڑھ پئی وہ مد اکبر دی اوٹ شام دو ٹر دے پینی جنڈ پھل صدقے صدقے بھائی جمشید نالی محبت ہوئے کہ آخری سطر وما آن دی رسیاں پاکے او بیٹھی کٹھوئے ویر دمو چم دیئے موالانا آدھی آئی غازی مشام ٹری ونیا اکبر دا بابا بھیڑ دا چھکڑی سلام ہوئی اللہ اللہ نت اللہ ایک سکتے تھی عزادار مومنین